حضرت امام علی مقام نے اپنے پہلے پتر حضرت علی اکبر نو جدو میدان دے اندر بھیجیا سی، فرمایا جا میدان جہاد دا جائزہ لے کے آ۔ جدو میدان دے اندر گئے ویکھیا ایک وڈیری جی مائی او میدان دے اندر کنکریاں نو صاف کردی پئی ہے نالے روندی ہے۔ امام علی اکبر جدو اپنے بابا دے کولے آئے سن، اکھاں جو چھم چھم آنسو جاری سن، آپ نے فرمایا پترا میں تینوں کدی روندا نہیں ویکھیا اج کیوں پیا رونا آوے؟ عرض کی تھی بابا میں میدان جہان دے اندر گیا سا، ایک مائی روندی ویکھی او مدائی مائی چیخا مار کے روندی ہے، او مائی کربلا دی مٹی نو صاف کر دیئے۔ آپ نے فرمایا علی اکبر پترا مائی نو پوچھے یو کون ہے؟